محمد کا دین۔ یعقوب فاروقی صاحب یہاں تشریف فرمائیں، ان سے آپ لوگ مل لیں، وہی ہمارے ذمہ دار ہیں اور وہی اس کی اچھے انداز سے وضاحت فرما لیں گے۔ میں دعوت خطاب دیتا ہوں محترم جناب بطل حریت مناظر اسلام حضرت مولانا ابو ایوب قادری صاحب کو دعوت خطاب دیتا ہوں کہ دلائل میں دنیا میں آ کر آپ بات فرمائیں۔ حمدا لقادر وصلاة وسلاما على خير الأنام وسيدي حبيب إله العالمين محمد بشير نذير هاشمي مكرم عطوف رؤوف من يسمى بأحمد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وقال النبي صلى الله تعالى عليه وسلم رأيت موسى وهو قائم يصلي في قبره اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلة صلاة تحل بها العقد وتفرج بها الكرب۔ برادران اہل السنت والجماعت، وقت 12:30 ہونے لگے ہیں۔ عنوان بھی میرے سامنے دو ہے، معراج اور خدمات اکابر اہل السنت والجماعت۔ بہرحال میں تینوں عنوانوں کو ذہن میں رکھے ہوئے ہوں کہ آپ کی جو ہے وہ جان بھی جلدی چھوڑ دی جائے، تاکہ آپ مصروف لوگ ہیں، کل کو کام کاج کرنے والے ہیں، کسی کی دکان ہے، کوئی مزدور ہے، کوئی ملازم ہے، اور باقی دونوں عنوانات پہ بھی تھوڑی تھوڑی روشنی ضرور ڈال دوں گا انشاءاللہ۔ مفصل وقت پھر کبھی ملا تو ان ساری باتوں کو تفصیلاً اور بیاناً واضحاً شافیاً کاملاً اس کو بیان کریں گے۔ سر دست جو تھوڑا بہت جس عنوان پہ بھی عرض ہو جائے اس کو آپ قبول فرمائیں، پھر زندگی رہی تو انشاءاللہ تفصیلی بات ہوگی۔ پہلے ہم رحمت کونین علیہ التحیت والتسلیم صلوات اللہ علیہ وسلامہ کاملتاً و اکملہ، ہم سرکار کی شان کے حوالے سے قرآن مقدس کی ایک آیت آپ کے سامنے تلاوت کیے ہوئے ہے کہ سرکار کی معراج کے متعلق رب کے قرآن نے کیا کہا ہے۔ سبحان الذی، دیکھو کتنا عمدہ اور بہترین واقعہ تھا کہ قرآن نے بھی اس پہ سبحان کہہ دیا۔ میں کہتا ہوں کہ یہ جو ہمارا ایک ترتیب اور طرز چلا ہوا ہے کہ کسی اچھی بات کو سن کر سبحان کہنا، یہ طرز ہم نے قرآن سے سیکھا ہے۔ قرآن نے اس بہترین واقعہ کو بیان کرنے سے پہلے خود ہی سبحان کہا ہے۔ یہ واقعہ ہی اتنا عمدہ ہے کہ قرآن نے بھی سبحان کہہ دیا۔ میں نے کہا دوسری وجہ لفظ سبحان کے لانے کی، سبحان کا معنی یہ ہے کہ وہ ذات عیب سے پاک ہے۔ میں نے کہا ایک آدمی کھڑا ہوا جس کو مرزا قادیانی کہتے ہیں، مرزا قادیانی نے کہا کہ معراج تو صرف روح کو ہوا تھا،
जिस्म को नहीं हुआ था। अल्लाह के कुरान ने इस एतराज का जवाब 1400-1500 साल पहले दे दिया कि सुबहानल्लज़ी असरा बिअब्दिही, कि मेराज का ये सफर उस जात ने कराया है जो जात बेऐब है। तेरे अंदर तो ऐब है, मेरे अंदर ऐब है, और इंसान सोचते हैं कि ये सफर कैसे हुआ। खला में, फिजा में ऑक्सीजन नहीं, रह नहीं सकता और ऊपर आदमी जा नहीं सकता। मैंने कहा ये उसके लिए है जो इंसान है, जो मखलूक है। खालिक के लिए ये कोई बात उज़र की नहीं है। खुदा तो सारे ऐबों से पाक है। क्या है? पाक है। तो मैंने कहा कुरान ने ये बताया सुबहानल्लज़ी असरा बिअब्दिही, सैर उस जात ने कराई है जो सारे ऐबों से पाक है। मैंने कहा इस सैर को अहले हक कहते हैं कि ये मेराज मुस्तफ़ा सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम है। दोस्तों तवज्जो कीजिएगा, मैं कहता हूँ कि अहले हक कहते हैं कि रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम का ये सफर मेराज आपके कमाल की दलील है। आपके कमाल की दलील है। कमाल तब बनेगा जब रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम की अब्दियत पे आदमी यकीन कर लेगा, सरकार को इंसान तसव्वुर करेगा, सरकार को फख्र इंसानियत तस्लीम करेगा, रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम को सैयदुल बशर तस्लीम करेगा। आप कहोगे मौलाना सैयदुल बशर मानने में और मेराज के कमाल होने में ये क्या मुनासबत है? मैंने कहा अगर तवज्जो करेंगे तो बात समझ आ जाएगी, और बात कईयों को तो समझ आ भी गई होगी। आप देखें, एक परिंदा हवा में उड़ता है, ये उसके लिए कमाल नहीं, इसलिए कि परिंदा तो उड़ ही करता है। अगर कोई इंसान उड़े तो ये कमाल की बात है। मैंने कहा तवज्जो सर की करते भी, चलो ठीक है। मैं आख्या अगर परिंदा उड़दा ते ओदे वास्ते तक कमाल नहीं, इस वास्ते के परिंदे तक उड़दे नजर आंदे हैं, इस वास्ते के कबूतर चिड़ी ए उड़दी नजर आंदी है। ये कोई कमाल दी बात नहीं। कमाल तो यह है कि इंसान उड़दा नजर आवे। मैं आख्या अगर कोई बंदा दरिया ते चले ते ए ओदा कमाल है, वरना दरिया ते मच्छी दा तैरना और कोई छोटा परिंदा दरिया ते टुरदा खला है, ए ओदा कमाल नहीं है। कमाल ता इंसान दा कि ए पानी ते चल जावे। मैं आख्या बेआइन ही तवज्जो करी मेरी बात ते। मैं आख्या अगर रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम नु मादा खिलकत दे एतबार नाल नूर मन लिया जावे, यानी जिस तरह अकीदा मेरे मौलवी अहमद रजा खान दोस्त दा है, साडा भाई दोस्त है, दोस्त बना के लिटरेशन कर साए, दुश्मना दी कई लिटरेशन करनी, दोस्तों दी लिटरेशन होंदी है। जिस तरह मेरे दोस्त का अकीदा है, इस किताब क्या नाम है हदाये के बख्शिश, इसका हिस्सा अव्वल है, इसके सफ़ा 70 पे लिखा है, कहता है नूर वहदत का टुकड़ा हमारा नबी। मैं क्या रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम नु ए आदाए के सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम मादा खिलकत दे एतबार नाल खुदा दे नूर दा टुकड़ा ते हिस्सा है। मैं क्या यार तवज्जो मेरे दिल करे आए, एक मखलूक नूरियां दी है, एक मखलूक इंसाना वाली है। नूरी तो रोज कितनी दफा आंदा ते जांदा नबुव्वत दी बारगाह दे विच खलोता है, ए ओदा कमाल नहीं। नूरिया दा उड़ के जावना ते आवना कमाल नहीं। कमाल ता इंसान दा बड़ सी कि ओ उत्ता तशरीफ ले जावे। मैं आख्या अहले सुन्नत देवबंद वाले रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम दे इस सफर मुबारक नु कमाल मंदन, और ए जेड़े मेरे ते फतवा लावण वाले हैं, ए
सरकार दे इस सफर नू कमाल नहीं मनदे। यार अजबी तू अहले हक अहले सुन्नत देवबंद वाले नू बेअदबाना है, हैरत दी बात है। मैं आख्या दुनिया तू अगर इंसाफ खत्म नहीं होया, आले हक होवन या कोई गैर बंदा होवे, एक गल नू कबूल करे सन कि यार वाकया गल ते ठीक है, मेराज दा जो सफर आले हक मन्नी बैठन एक कमाल मनदन, और जेड़े आले हक नहीं मनदे एक कमाल बन नहीं सकता। खैर अगे आ, मैं आख्या तवज्जो करी मेरी बात ते। मैं आख्या कुरान दे असरा बे अबदे ही ए सैर कराई है अपने बंदे नू। मैं आख्या जेड़ा बंदा रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम नू मखलूक मन्नेगा ओ मेराज मन्नेगा, जेड़ा सरकार नू मखलूक नहीं मन्नेगा ओ कदी भी मेराज तस्लीम नहीं कर सकता। इस वास्ते कि कुरान ने मेराज दे विच अबदियत दी गल कीती है कि असा ए मेराज अपने बंदे अपने अब्द रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम नु कराया है। लेकिन मैं आख्या मेरे दोस्तां दा अकीदा भी तेरे सामने होना चाहिए। एक किताब मवाइज़ नईवियां मेरे कोल मौजूद है, मौलवी याद है कि वल वल के हवाले देंदा है। मैं आख्या ना मेरा दोस्त, वलना साडा काम नहीं कि असा लोगों नु इन वल वल के हवाले दे भी। हवाला ओ है जेड़ा सीडी दे विच तू वेख से टोके नु आक के इस नु वेख लै, ए हवाला वल के दिता होया या सीधा दिता है। एक गल होर करदा चला जावा, मैं आख्या मौलवी साहब तैनू भूल है, तू आना कि मेरा ना अहले सुन्नत व जमात है। मैं आख्या मेरा ना अहलो सुन्नत वल जमात है। मैं आख्या यार छोड़ फैसला, न मौलवी अहमद रजा दी बात तू कर, न अपने उलमा दी बात मैं करदा। मैं आख्या फैसला रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जुबान मुबारक ते रख लेने है। अगर अहलो सुन्नत वल जमात नबुव्वत दे लफ्ज होवन वत गल मेरी सच्ची है, वत मसलक मेरा सच्चा है। अगर नबुव्वत दे अल्फाज अहले सुन्नत व जमात होवन वत तू सच्चा है। अगर रहमत कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम वल जमात फरमा छोड़न वत मैं क्या टोकिया अपनी जबान ते पहरा दे। इस वास्ते कि अगर तू वल ते तबसरा करके आना है, ए वल वल जमात ता गलत है, ए वल गिती खलोतन, ए वल होया खलोता है। मैं आख्या तो लफ्ज़ वल ते एतराज करके तो नबुव्वत दी जबान दी तौहीन कीती गई। मैं आख्या कायनात दा सब तो वड्डा लाइन इंसान ओ है जिसनू सरकार दी जुबान ते एतमाद ना आवे। मैं आख्या छोड़ उलमा दी बात, किताबा छोड़ दे, दलाइल छोड़ दे, हदीस तू लेके आ, अपने उलमा दी लिखी हुई किताब चा के ले आ। अगर तू तफसीर मजहरी लेके आवे चलो इसे ते फैसला कर लिसा है, तफसीर दुर्रे मंसूर चा के ले आ, फैसला इस ते कर लवांगे। अगर तफसीर इब्ने कसीर चा के ले आ, फैसला इस ते कर लवांगे। यौम तबयज़्ज़ु वुजूहुन व तस्वद्दु वुजूह देतात इन मुफस्सिरीना ने के लिखा है। अगर इन्ना वल जमात लिखे होवे वत सच्चा मैं ते मेरा मसलक है, अगर इन्ना व जमात लिखे होवे सच्चा तू ते तेरा मसलक है। रब्बे मोहम्मद की कसम है सूरज मशरिक की बजाय मगरिब तुलू हो सकता है। मैं अक्सा को टोकिया तेरे तो लेके सईद असद तक, सईद असद तो लेके अशरफ सियालवी तक, अशरफ सियालवी तो लेके हनीफ कुरैशी तक, कायनात विच माने ओ कोई मुनासिर बरेलवियां दा जाया नहीं जेड़ा मैदान दे विच आके नबुव्वत दे अल्फाज व जमात दिखा छोड़े। मैं आख्या रब्बे मोहम्मद दी कसम है लफ्ज तू लिखा चा, मसलक तेरा कबूल करसा, तेरे हाथ भी डिंगे चोबले से जेड़ी त्रुटि होई मां जुरतमंद गैरतमंद, जुरतमंद गैरतमंद हजरत मौलाना अबू अयूब कादरी साहब खिलाफत राशिदा। ए त्रुटि होई मां अकीदत नाल मैं चोबले समझ नु हवाला भी खा चा अदा वल जमात, वल जमात ओए वल जमात ता असा ता रखे जो सानू सरकार दा लफ्ज पसंद है, और सरकार की जात भी पसंद है, सानू सरकार की बात भी पसंद है। मैं तेरे मौलवी अहमद रज़ार नहीं, मैं अपने अकाबिर नू सिर्फ अकीदत नाल नहीं बसीरत नाल मान रहा। ए मत समझ के मैं अपने अकाबिर दी मुहब्बत च बैठा, नहीं मुहब्बत भी है, मैनू बसीरत नाल नजर आ रहा है कि जो अकीदत सरकार दी मेरे अकाबिर छलक दी है तैनू 100वां हिस्सा ही कोई नहीं मिलिया। तू किथे भुलिया बैठा? गल समझ आंदी पई ने? आदा कि वल जमात ए जी वल बने खलोते। मैं आख्या वाह
وال کتھو کتھو کٹ سے قرآن دا یاسین وال قرآن الحکیم قرآن دا حامیم وال کتاب المبین میں آکھیا اگر وال کجڑنی تا قرآن نو چھوڑ دے اس آکھیا میں تا کدن دا چھوڑ دیتا ہے مولوی تیری سمجھ دے وچ بات نہیں آئی میں آکھیا کھری گل یاد آ گئی میں آکھیا میرے کولو انہاں دے مسلک دی معتبر کتاب ہے کتاب دا نام سوارم الہندیہ ہے اے دے صفحہ نمبر 64 تے لکھے ہوئے ہے مولانا حوالہ بھی کھاؤ آدھے مولوی آدھے ساڑھے مولوی احمد رضا خان دی کتاب جیڑی حسام الحرمین ہے او دے بارے آتا ہے حسام الحرمین کتاب لا ریب فیہ ھدی للمتقین میں آکھیا اے رب دے قرآن دی شان ہے کہ او لا ریب ہے ھدی للمتقین ہے اے آدھا نہیں جناب میرے مولوی احمد رضا دی کتاب ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین ہے میں آکھیا اپنے قسمت دی بات ہے مینوں قرآن تے اعتبار ہے مینوں سرکار دی زبان تے اعتبار ہے میں تے سرکار دا نوکر تے خادم میں تے سرکار دا بردہ میں تے سرکار دی عزت تے ناموس تے تحفظ واسطے سارے ملک دے وچ گل کردا ودا میں کہ سرکار نے ول جماعت آکھیا تے مینوں پسند ہے تینوں رب دے قرآن دی گل بھی پسند نہیں تینوں رب دے رسول دے فرمان دی گل بھی پسند نہیں میں کہ مینوں قرآن بھی پسند ہے سرکار دا فرمان بھی پسند ہے میں کیا قرآن کو جاتا ہے تو قرآن دے کہ ذالک الکتاب لا ریب فیہ کہ ایک قرآن لا ریب کتاب ہے اے دے وچ شک کوئی نہیں ھدی للمتقین ہے جبکہ تیرا مولوی نعیم الدین مراد آبادی اس کتاب دا لکھن والا بلکہ چھاپن والا مولوی حشمت علی قادری ان دعا نے اس کتاب نو ترتیب دتی او پہلے اس دی کتاب ہے آخر تے اس دا مضمون ہے اس کتاب دے صفحہ 64 تے اگر گل نہ موجود ہوے کہ حسام الحرمین مولوی احمد رضا دی کتاب لا ریب فیہ ھدی للمتقین نہیں ہے تے وغیرات ساری دنیا مسلمانوں والا یار کتاب ویکھو اگر کتاب دے وچ جملہ نہ ہوئے کہ حسام الحرمین کتاب لا ریب فیہ ھدی للمتقین بات میں کہ میری صدا او جڑی چور دی میں پرے تے پنجید دے لوگاں نو گل سنیندا بیٹھا یار سالس تو سمجھ جاؤ ایک بندہ دے کہ قرآن ذالک الکتاب لا ریب فیہ ہے دوسرا دے نہیں جناب ساڑھے مولوی دی کتاب ذالک الکتاب لا ریب فیہ ہے اور تسا انو عاشق اکسو میں کہ نہیں جیڑا قرآن تے اعتبار کر کے صرف قرآن نو ذالک الکتاب لا ریب فیہ من دے ایک قرآن دی گل من کے سرکار دا بھی ادب کرنا رہے جس نو نبوت دی زبان تے اعتبار نہیں ایک قرآن سرکار دی زبان ہے سرکار دی آپ دی زبان مبارک چل گلیا نا آپ دی زبان اقدسی چو قرآن آیا یا نہیں آیا سرکار نے سنایا یا نہیں سنایا سرکار دی زبان تا قرآن ہے سرکار دا فرمان ہے او بھی زبان ہے او بھی زبان ہے میں کہتا ہوں نہ اس زبان تے اعتبار ہے نہ اس زبان تے اعتبار ہے میں کہ فال جماعت اگر تا لکھے ہوئے تا بات سچا میں تے میرا مسلک اگر فجماعت لکھے ہوئے سرکار دے ارشاد دے وچ بات سچا تو تے تیرا مسلک ہے اے چیلنج دی بات کرنا عربی عبارت دی کتاب دکھا چاہ میں کہ روایت الملل والنحل دے وچ بھی موجود ہے اے روایت مجربات امام غزالی دے وچ بھی موجود ہے اے روایت حضرت حکیم الامت حضرت امام غزالی رحمت اللہ علیہ دی کتاب احیاء علوم الدین دے وچ بھی موجود ہے سرکار نے فرمایا ہم اہل سنت والجماعت میں کہ میں نبوت دی زبان چھوڑو نہیں سکین دی تیری مرضی تیری قسمت دی بات ہے کہ تینوں احمد رضا دی زبان پسند آوے سانو تا سرکار دی زبان پسند ٹھیک ہے یا نہیں ہے ہون انہاں نو پوچھو با جماعت بننا نہیں یا وال جماعت بننا نہیں پوچھو ہی نہ تو مارکا تسا دسو مولوی نو چھوڑ دیو اے مولوی تے لڑاون تو انوالدا میں تے تسا لوگاں تے حیران ہاں چنگے بھلے سیانے بندے او پیسے بھر کے لڑن کان تیار بیٹھے اس کڑمے نو تسا فیس ہی دتی کھوائے ہی اس نے پیوائے ہی اس نے تواڈیاں رشتہ داریاں آپس وچ تواڈا لین دیون آپس وچ خاندان ساجے بننے ساجے پانی ساجے او پانی لیندے ہو یا نہیں لیندے بنیاں نو پانی لگدا پیا کسیاں ساجیاں او اپنا پانی لا لیندا ہک کسی وچ پانی ویندا پیا ٹوبل ہک تو پانی لگدا پیا انہی گل ہے یا نہیں کاروبار ساجے ہمسائیگی
لین دے مڑ شادی غمی ایک دوسرے دی صورت شادی غمی کوئی نہیں وائندے ہوندے میں تو تسا لوگا تے حیران ہے کہ انہاں دے پیچھو لگے گلوتے جنہاں دا نہ منہ نہ سیر نہ انہاں دا کوئی سیر نہ پیر پاسے دے نہیں ہے خیر توجہ کر میں کیا میں سرکار دی شان بیان کرا اس مولوی تے لیترا پیچھے پھردا ہے پہلے سرکار دو عالم دی عظمت تے شان نو میں بیان کر کے اپنے دل نو بھی منور کرا تے تواڈے دل نو بھی منور کرنا چاہنا میں کہ قرآن ہے سبحان الذی اسری بعبدہ رحمت کونین صلی اللہ علیہ وسلم نو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو خدا نے سیر کرائی کیا کرائی سیر کرائی اس معراج تے سفر دے وچ جیڑا قرآن نے بیان کیتا ہے لفظ عبدیت ہے میں کہ اگر سرکار نو تو عبد مندہ ہے بات گل ختم ہو گئی لیکن تیرے مسلک تے مولویہ نے سرکار نو عبد نہیں منیا او آدن یار عبد ظاہرن ہیں لیکن حقیقت عبد میں کہ ایک کتاب مواعظ نعیمیہ میرے کول موجود ہے اس کتاب دا صفحہ 118 ہے اس کتاب تے ویکھلا آدھا لباس آدمی پہنا جہاں آدمی سمجھا مزمل بن کے آئے تھے تجلہ بن کے نکلیں گے آدھا سرکار نے اگرچہ انسانہ والا لباس پایا لوگاں نے بھی انسان سمجھیا لیکن سرکار اعلان تا مزمل عمر دا کیتا لیکن مزمل نہیں قیامت دن اے خدا بن کے نکلیں گے میں کہ ایک مولوی دی کتاب ہے اے مولوی بھی عام نہیں ہے تیرے مسلک تا معتبر عالم ہے مفتی احمد یار نعیمی اس طرح ہے گجرات تا بڑا باگھڑ مولوی آئی تیرا میں کہ اے عام للو تے پنجو مولوی دی بات نہیں ہے تیرے مسلک تے چوٹی دے عالم دی گل کرتا میں کہ ایک اور کتاب میرے کول موجود ہے شہد سے میٹھا نام محمد صلی اللہ علیہ وسلم اے دے صفحہ 205 تے لکھے ہوئے ہیں بجاتے تھے جو انی عبدہو کی بانسری ہر دم خدا کے عرش پر انی ان اللہ ون کے نکلیں گے آتا ہے کہ جیڑا ساری دنیا ساری زندگی آتے رہے کہ میں عبد ہاں قیامت دے دن او خدا بن کے نکلیں گے میں کیا جس ویلے سرکار دی عبدیت نو تو نہیں مندا پت سرکار دے معراج نو تو کیویں من سکتا ہے سرکار تا معراج منن واسطے سرکار نو عبد مننا پوسی اگر عبد نہیں مندا پت سرکار دی اس معراج تے سفر تے تو منکر ہے جیڑا سفر معراج تے منکر ہوئے او قرآن تے منکر بن مندا ہے قرآن تے تو انہیں بھی پہلے ہی منکر ہے خیر اگیا کتاب تیسری بھی پیش کرتا چلا جاما میں کیا میرے کل کتاب موجود ہے کتاب تناہ دیوان محمدی ہے اس کتاب دے صفحہ نمبر 149 تے لکھی ہویا ہے مولویہ دا حقیقت جن کی مشکل تھی سرکار دی ذات تے بارے لکھ داد ہے حقیقت جن کی مشکل تھی تماشا بن کے نکلے تھے جسے کہتے ہیں بندہ قل ہو اللہ بن کے نکلیں گے بجاتے تھے جو انی عبدہو کی بانسری ہر دم خدا کے عرش پر انی ان اللہ بن کے نکلیں گے صفحہ 149 یاد ہے یا نہیں صفحہ 149 آدھا بجاتے تھے جو انی عبدہو کی بانسری ہر دم خدا کے عرش پر انی ان اللہ بن کے نکلے تھے لباس آدمی پہنا جہاں آدمی سمجھا مزمل بن کے آئے تھے تجلہ بن کے نکلیں گے میں آکھیا اس مولوی نو پڑھ لائے میں ترائے بڑے بڑے مولوی پیش کر چکیا کہ اے سرکار دی عبدیت منکر ہے اے سرکار نو مخلوق نہیں منتا رحمت کونین صلی اللہ علیہ وسلم دے مخلوق عمر تا منکر ہے اے آتا جی خدا ہے میں ایک چوتھی کتاب بھی ملاحظہ کر لا کتاب دنا اسرار المشتاق ہے اے دے صفحہ 27 تے لکھے ہوئے ہیں آدھا توجہ کر ہر ایک رنگ میں اپنی رنگت دکھا کر زمانے میں بہروپیہ بن کے آیا نبوت نو بہروپیہ بھی آخ کی آئی اور اگلی گل سن لے آدھا ہے کہ سرکار ظاہراً تا انسان ہے لیکن حقیقت دے وچ خدا ہے میں کہ یار جیڑا بندہ سرکار نو انسان نہ مننے او سرکار دی عظمت تا منکر ہے او سرکار دے کمال تا منکر ہے او سرکار دے معراج تا منکر ہے ایک بندہ پیغمبر کریم نو انسان نہیں منتا میں آکھیا تو تیل لالا پیغمبر کریم دا تو معراج نہیں ثابت کر سکتا دوستا لڑائی دی بات نہیں جھگڑے دی بات نہیں گل حوالے دی ہے حوالہ موجود نہ ہوئے میری سزا اتھائی گولی ہے میں اپنا خون معاف کر دے سا اگر حوالہ کتاب دے وچ موجود ہوئے وقت تینو تسلیم کرنا پوسی کہ اے لوگ اے توڑے مولوی سرکار دی عبدیت تے منکر ہے قرآن نے معراج عبدیت دا دسیا ہے کہ دا دسیا ہے ناراض تو نہیں بیٹھے ہیں لگتا ہے پچھلے ناراض بیٹھے یار کئی کاوڑی نے
چپ بالکل رولا ہے صحیح. مذہب حق اہل سنت والجماعت خدمات علماء دیوبند خلافت راشدہ خلافت راشدہ. توجہ ہے. اجا تو ایک عنوان چلتا پیا تو دوسرا شروع ہونا ہے. دعا کرو وہ جلدی جلدی مک جاوے تاکہ تھوڑی جان جلدی چھٹے تو سمو تو سمجھ کے ایسا ہی سفر کرنا ہے پاد کرنا ہے. توجہ کر. میں آخیا قرآن نے سرکار دی عظمت بیان کیتی ہے. فرمایا لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی. توجہ کر. اس سفر معراج نو شروع کتھوں کیتا گیا؟ سفر معراج شروع بیت اللہ تو ہوندا پئی. اتھوں کیوں شروع کیتا گیا؟ میں آخیا توجہ کر. سفر معراج شروع بیت اللہ تو ہویا ہے, اس بیت الحرام تو ہویا ہے. کیوں؟ اس زمین سب تو پہلے بنی ہے. خدا نے زمین دی ابتدا اتھوں کیتی ہے. اس واسطے اللہ نے اپنے نبوت والے اس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو سفر بھی اتھوں شروع کرایا ہے کہ مخلوقات دی پہلی شے جیڑی اے بنائی گئی ہے زمین و آسمان دے وچوں اتھوں ابتدا کیتی جاوے. سیر ان کرا چھوڑیے کہ کائنات دی آخری شے پیدائش دے وچ آخری شے عرش مولا اللہ نے ابتدا تو انتہا تک یہ سارا سفر کرا چھوڑیا ہے. میں کیا یار گل سن. اللہ پاک اگلی گل بھی فرمائندا ہے. اللہ فرمائندا ہے لنوریہ من آیاتنا. اے سفر تاں کرایا اساں کچھ نشانیاں وکھاونا چاہندے اسے. میں کیا جب کہ مولوی دا عقیدہ ہے جال حق نامی کتاب دے وچ لکھی ہویا ہے کہ سرکار دی نظر ہر ایک شے نو ویکھ رہی ہے. رحمت کونین صلی اللہ علیہ وسلم دے سامنے ساری کائنات ہتھیلی دی مثل ہے. میں کیا مولوی صاحب تیری گل مننا یا قرآن دی مننا؟ اس کہ تیری مرضی دی بات ہے. مینو مسلک کے اعلیٰ حضرت قبول ہے, مینو فکر اعلیٰ حضرت قبول ہے. میں اعلیٰ حضرت دی بات نہیں چھوڑ سکتا. میں کیا پسند اپنی اپنی, نصیب اپنا اپنا. تینو مسلک کے اعلیٰ حضرت پسند ہے, مینو رب دا قرآن پسند ہے. میں اس قرآن نو نہیں چھوڑ سکتا. تو ٹوکا پسند کر لے, میں رب دا قرآن پسند کر سا. اس واسطے کہ قرآن نے اعلان کیتا ہے جس ویلے مسلمانوں جھگڑا ہو جاوے رب دے قرآن دے کول آ جاؤ, سرکار دے ارشاد کول آ جاؤ. میں کہ یار رب دے قرآن نو میں اپنے کول نہیں بیٹھا, تو وت وت ٹوکا بھی کھینا ہے. او کسائی تنو گرائی ہاں دیکھ لا آئی پئی کسائی بھی کوئی پیشہ برا کوئی نہیں. یہ حلال کمائیے گوشت بندہ بنائے, لیکن مولوی دا راہ بھولو یا نہیں, یہ پھٹا بھی کھاؤ پر تو گوشت ٹوک بس بس بس. لعنت دی لوڑ کیا ہی نہیں. جس جیڑا بندہ کوڑ مار جاوے رب دا قرآن اس تے لعنت آپ کر رہے ہیں, خدا بھی لعنت کردا ہے اس تے. اس وقت تانوں میں آکھن دی لوڑ ہی کیا نہیں, وہ آپ پہ ہی لعنت اس تے بسدی پئی ہے. تائی تا دبی آئی کہ میرا رنگ کالا جی ہے. مایا کا کالا پتہ کیوں ہے؟ اسی وجہ تمہیں کوڑ مرے نا جھوٹا جیڑا بندہ ہوئے اے اس تے لعنت دا اثر ہے. مولی احمد رضا دے متعلق کی لکھی ہوئے ہائے ہائے. میں کہ یار سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے بارے حیرت دی گل ہے جنہ دے حسن دا مقابلہ انبیاء نہ کر سکیں, جنہ دے حسن و جمال دا مقابلہ پوری کائنات نہ کر سکے. انہاں دا حسن و جمال ہائے ہائے کیا عالم ہے. مولی احمد رضا دے متعلق چونکہ او دا جھودے دا رنگی کالا ہی ہونی نہ کہ کوئی وزن تا پورا کرنا ہے نا, ہیں وزن پورا کرنے واسطے لکھے نے کتاب اعلیٰ حضرت اعلیٰ سیرت ایدے صفحہ 159 تھے. کتاب توڑی دے حوالہ ہی لا چھوڑیا میں. ایدے صفحہ 159 تھے. آدھے اعلیٰ حضرت کے چہرے پہ حسن مصطفیٰ کی جھلک نظر آتی تھی. میں کیا یار حیرت دی گل ہے, سرکار دا حسن و جمال اور تو آنا کہ آمد رضا دے چہرے تے سرکار دے حسن و جمال دی جھلک نظر آن دی ہے. کوئی عقل دا علاج کر, کئی گل کر کرن والی یار او گل کر جیڑی لوگاں دے وچ قابل قبول بھی ہوے, او گل تا کرنا ٹھیک ہے یا غلط ہے؟ خیر اگے آ. میں آکھیا تینوں ٹوکا مبارک, مینوں رب دا
قرآن مبارک بھائی میں تا اس قرآن تو فیصلہ کراونا تو ٹوکے تو فیصلہ کراونا تیری مرضی دی بات ہے لیکن حیرت دی گل ہے ٹوکا چکوال تا نکل آندا ہے ٹوکا پنڈی تا نکل آندا ہے ٹوکا سرگودے تا نکل آندا ہے ٹوکا لاہور تا نکلدا ہے ٹوکا جناب جی بہاول پور تے ملتان تا نکلدا ہے لیکن گھر کیوں نہیں نکلدا حضرت فرماتے بیان کہ میں دے گھر گیا تے میں ہی گیا گھر چھوت لاون نہ سے گئے اینو سجل گیا سے مت اے سمجھے میں چھوت لاون آیا تے لا کے ٹر گئے نہیں اینو آکھیا سے آ میاں لوگاں نو مت لڑا نماز لوگاں نو سکھن دے اپنا کلمہ نماز روزہ حج زکات انہاں مسلماناں نو زندگی گزارن دے تینوں جو شوق ہے لڑائی دا آئے بیٹھیا تیرے گھر آئے بیٹھیا آ اور تو ایک حیرانگی دی گل دساں قاری صاحب حضرت فرما رہے ہیں کہ وکالت انہاں دی کردا کیوں کردا ہے اس تواج کے شجرہ نسب پٹو میں تو گھر انہاں دے ساری تحقیق کر کے آیا ہاں پوچھو آن کے اے دے نان کی اجائی وشی ہیں اور اے دی ماں دا بھی اوہ مذہب ہے سمجھ آندی میں گل اس وقت وکالت نہ کرے تو کی کرے خیر توجہ کر میں کہ یار گل مکائیے تو سمی سوو تے اسائی سویے میں کہ گل سننا میرے اکابر دی خدمات دے بارے اگر تینوں کچھ تعارف چاہیے ہے میں کہ ایک کتاب مہر منیر میرے کول موجود ہے گولڑا شریف تو ایک چھپی ہوئی کتاب ہے تیرے مسلک دی مستند کتاب ہے اس کتاب دا حوالہ چکوال دے بیان دے وچ تیرا مولوی فی دے کے گیا ہے اس کتاب دے صفحہ 268 تے ویک حضرت تھانوی رحمت اللہ علیہ جس تھانوی نو تو اپنی زبان نال بکواس کرتا بیٹھا ہے اس حکیم الامت تھانوی دے بارے اپنے گھر دی گواہی تا ویکھ لے حضرت تھانوی رحمت اللہ علیہ دے بارے حضرت تھانوی رحمت اللہ علیہ دے متعلق تیرے گھر دے لوگ لکھتے ہیں حضرت تھانوی ہر مسئلہ کو شرعی نقطہ نظر سے دیکھنے کے عادی تھے میں کہ یار حیرت کی بات ہے تیرے گھر دے بندے لکھتے ہیں کہ جناب تھانوی ہر مسئلے نو شرعی نقطہ نگاہ نال ویکھدے ہن تو آنا کہ حضرت تھانوی بے ایمان ہے میں کہ تیری مننا یا تیرے پیو دی مننا ہے گل اگر تسا آکھو کہ اے دا پیو سچا ہے بات اے کوڑا ہے اگر اس نو کوڑا آکھو تا بات پیو سچا جو اگر پیو نو کوڑا آکھو تا پتر سچا فیصلہ گھر کر لوین اس کتاب دی تعریف خود کرتا بیٹھا ہے اور اس کتاب دے وچ اے بات موجود ہے حکیم الامت اشرف علی تھانوی رحمت اللہ نے ایک ملفوظ سنائندا جاواں افاضات یومیہ دے وچ لکھیا ہے حضرت نو آ کے دسیا گیا حضرت تواڈی کتاب نو اہل بدعت نے ساڑ چھوڑیا ہے اہل بدعت نے اس نو رد کر چھوڑیا ہے اہل بدعت نے اس تے فتوی لائے حضرت نے فرمایا ٹھیک کیتا ہے توجہ کری حکیم الامت دا بہت بہترین جملہ یاد کردا جاوی حکیم الامت نے فرمایا اس کتاب دا نام ہے بہشتی زیور اس کتاب دا نام ہے بہشتی زیور اے بہشتی لوگاں واسطے اور جیڑے ہومن دوست کی انہاں نو دوست کی زیور چاہیدا ہے بہشتی زیور نہیں چاہیدا اس واسطے انہاں اس کتاب نو ساڑ چھوڑیا ہے میں کہ حکیم الامت دا ایک ارشاد اور بھی سنتا جا افاضات یومیہ دے وچ لکھے ہوئے حضرت فرمائیں ایک دفعہ میں بریلی اسٹیشن تے لتھا اور اتھے مولوی احمد رضا بھی کھلوتا ہے مینوں سلام کرندیا پیراں تے جھک گیا ایک باری نہیں کئی باری سلام کرتا چلا گیا وات کسی آکھیا او کملیا ایک کون بندی اس کہ پتہ نہیں شکل تو بڑا کوئی حسین و جمیل بزرگ نظر آتا ہے اس کہ یار اے او بندی جس نو حکیم الامت اشرف علی تھانوی آدر اس ویلے احمد رضا دے پیرا تو زمین نکل گئی کہ آج تک جس بندے نو بے ایمان آتا رہا اس بندے نو سلام کر دیا پیرا تک جھک گیا وقت کاوڑ تو اس بریلی اسٹیشن نو چھوڑ کے تلے لے گیا اور توجہ کر ایک دفعہ مولوی احمد رضا نے حکیم الامت نو ویکھیا تے اتنا ولی اللہ مان لیا اور جس ویلے حکیم الامت ویکھیا تبصرہ کہ کیتا حکیم الامت فرمائی دے مینوں تا بھانڈ معلوم ہوندا ہے مینوں تا مولوی نہیں لگدا کہ لگدا ہے بھانڈ لگدا ہے میں کہ واہ کلندر ہر چ گویا دیدہ گویا صحیح فرمایا حکیم الامت نے کہ فرمایا ہے صحیح فرمایا کہ فرمایا ہے اور تو سب دسو بھائی سواریاں نو ویکھ کے چولا چاونا اے شریفہ دا کام ہوندا یا انہاں دا کام ہوندا ہے ہاں کتاب موجود ہے میرے کول کتاب موجود ہے میں ایویں نہیں آتا بیٹھا کتاب دے وچ اگر عبارت موجود نہ ہوئے
جو صدا تجویز کرے سو او صدا میری ہے. میں آکھیا حکیم الامت اشرف علی تھانوی رحمت اللہ علیہ دے بارے زبان درازی کرن والے اے تیرے علماء نے تیریاں کتاباں دے وچ لکھے کہ حضرت امام احمد رضا صاحب انہاں دی شان لکھی نے توجہ ہے پڑھدا میں نہیں سی ڈی ایچ بھی کہندا پیاں اے آپ لے لیا ٹھیک ہے. اس وقت کہ ہر گل پڑھن دی نہیں ہوندی ہر گل دسن دی نہیں ہوندی لیکن اے سارے واقعے تے نظر مراؤ. کتاب دا نام ہے ضیاء حرم کا اعلی حضرت نمبر کیا نام ہے کتاب دا کیا نام ہے ضیاء حرم کا اعلی حضرت نمبر. اے بھیرے شریف تو چھپے ہے پیر کرم شاہ الازہری بھیروی نے اس نو چھاپے ہے. کتاب واقعہ ویکھ لو سوانیاں نو ویکھ کے چولا چاہ چھوڑیندا ہے سوانیاں نو ویکھ کے کریندا ہے. اور اے کتاب پڑھیے اے صفحہ 29 تے لکھا ہے کہ حضرت کی بچپن سے عادت رہی ہے بچپن سے بچپن کتھوں تائی ویندا ہے بولو یار سیانے بندے بیٹھے ہو وہ آدھے بچپن 55 تک بچپن 55 تک بڑا صفحہ 29 ہے مفتی تائی نہیں حوالہ نہ لگتا میں زبان نہیں پڑھتا بیٹھا تھا جناب دسیندہ ہی بیٹھا تھے حوالہ نہ نظر آیا تلے تلے حوالہ مات. آدھے اعلیٰ حضرت کی بچپن سے یہ عادت رہی ہے جب عورتوں کو دیکھتے تھے اپنا کرتا اٹھا کر دامن چھپا لیا کرتے تھے. میں کہ بچپن تا 55 تائی ویندا ہے تب سرا میں نہیں کرنا. خیر اگیا میں کہ میرے اکابر دا اگر تعارف پوچھنے تھا پیر جماعت علی شاہ کلوان کے پوچھے پیر جماعت علی شاہ نے اے سیرت امیر ملت نامی کتاب دے وچ اے واقعہ موجود ہے. پیر جماعت علی شاہ نے اپنے پتر محمد حسین شاہ جماعتی نو پڑھن واسطے حضرت مفتی کفایت اللہ رحمت اللہ علیہ کلو جامعہ امینیہ دہلی بھیجیا. توجہ کری مسلمانہ تیرا ایمان مضبوط کرن لگا. جس ویلے دورہ حدیث تے سبق ختم ہوئے طلباء دستار بندی ہون لگی لمبی لین لگی ہو جائی. حضرت شیخ الہند رحمت اللہ علیہ دارالعلوم دیوبند تو تشریف لایا ہے. طلباء دی پگڑی بندے کھلوتن اے چھوور محمد حسین شاہ جماعتی آخری بندے دے وچ کھلوتا ہے یعنی لین دے اخیر تے کھلوتا ہے. جس ویلے پگڑیاں بنائندے رہے پگڑیاں بنائندے پگڑیاں ختم ہو گئیاں. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دا اے سچا عاشق ویکھنا اور پگڑیاں ختم ہو گئیاں. حضرت شیخ الہند نے پوچھا پگڑی ہور کائی نہیں آکھیا جی پگڑی تا ہور کائی نہیں. حضرت نے فرمایا پتر اگا اپنے سر تو پگڑی لائی اور اس چھوور محمد حسین شاہ جماعتی جیڑا پیر جماعت علی شاہ دا پتر ہے اے دے سر تے رکھ چھوڑی. فرمایا جا میرا پتر عیش کر تینوں اپنی پگڑی بنا چھوڑیے. اور اگاں بھی انہاں دی کتاب سیرت امیر ملت صفحہ 675 تے ایک گل موجود ہے. آدھن جناب توجہ کر او پگڑی آج بھی ساڑے کولو موجود ہے. کتھے موجود ہے خانقاہ علی پور سیدہ سیال کوٹ اتھے پگڑی. میں آکھیا ساڑی پگڑی تے سانو گستاخی آدھو پگڑی تے دے چھوڑو پگڑی گستاخا دی تے گھر تو آڈے تو آج تائی پئیے دے چھوڑو یار کیوں نہیں دیں دے تعارف ہو رہے یا نہیں ہو رہے اکابر دا. میں آکھیا پگڑیاں اساڑے کو نو لائے آن دے ہو سندہ اساڑے کو نو لائے آن دے ہو سیر تے پگڑی ساڑے کولو بنا دے ہو. او پگڑی آج بھی علی پور سیدان دے وچ بطور تبرک دے سوال کے رکھی ہوئی نے. گستاخ بھی مینوان ہے ایک گل مننی پوسی یا اسا گستاخ نہیں یا پیر جماعت علی تے او دا پتر بھی بے ایمان ہے کہ او پڑھن واسطے اتھے کیوں ویندے پیر پگڑی آج تائی کیوں سوال کے رکھی ہوئی نے. خیر اگا ایک اور کتاب پیش کرتا چلا جاوا گل بڑی قیمتی کرتا پیا. میں کہ تبلیغی جماعت دے بارے زبان درازی کرتے خواجہ قمر الدین سیالوی دے ابے دنا ہے خواجہ ضیاء الدین سیالوی رحمت اللہ علیہ. خواجہ ضیاء الدین سیالوی دے مرید تے خلیفے دنا ہے حضرت مولانا محمد ذاکر صاحب کے نام ہے
حضرت مولانا محمد ذاکر صاحب محمدی شریف والے جنہاں دے چھوٹے بھائی دا نام مولانا محمد نافع صاحب اج بھی زندہ موجود سلامت با کرامت ہیں اور اے دوئے بھرا دارالعلوم دیوبند دے فارغ ہیں. میں آکھیا مولانا ذاکر صاحب جس ویلے دارالعلوم دیوبند پڑھتا ہے کتاب دا نام یاد رکھ تذکرہ مولانا ذاکر. کتاب دا کیا نام ہے؟ تذکرہ مولانا ذاکر صاحب. پیر سیال لجپال دے نعرے لاونا آسان ہے, پیر سیال دا مسلک مننا ٹوکا بڑی مشکل ہے. تو اپنی زندگی چھڑا سکتا ہے لیکن پیر صاحب دا مسلک قبول تو کوئی نہیں کرنا. میں کہ خواجہ ضیاء الدین سیالوی رحمت اللہ علیہ جس ویلے اے جناب حضرت مولانا محمد ذاکر صاحب دارالعلوم دیوبند پڑھ دیں اے بھی چلے گئے دارالعلوم دیوبند دے وچ جس ویلے حضرت علامہ امام العصر حضرت کشمیری رحمت اللہ علیہ نو پتہ چلیا. میں آکھیا کشمیری رحمت اللہ علیہ نو رحمت اللہ علیہ صرف میں نہیں آتا تیرے مسلک دی معتبر کتاب انوار قمریہ دے وچ بھی خواجہ قمر الدین سیالوی آکھی اگر پیر سیال لجپال دا نعرہ لے لے بات پیر قمر الدین سیالوی دا مسلک بھی قبول کرنا پوسی کہ علماء دیوبند رحمت اللہ علیہ اگر علماء دیوبند نو کافر رکھے گا وقت جیڑا انہاں نو رحمت اللہ علیہ آکھے او بھی مسلمان نہیں رہ سکتا. پیر قمر الدین سیالوی تے بھی قلم پھیرنا پائے وے سیا, خواجہ ضیاء الدین سیالوی تے بھی قلم پھیرنا پائے وے سیا. خیر امام العصر محدث کبیر علامہ کشمیری نو پتہ لگیا کہ ایک پنجاب تو بہت وڈا گدی نشین دارالعلوم دیوبند دے دورے واسطے آ رہے. حضرت نے باہر آ کے استقبال کیتا لے ون کے حضرت نے دارالحدیث تے وچ بٹھایا مسند حدیث خالی کر کے فرمایا حضرت ایتھے بابو. انہاں کہ نہیں جناب میں خاکسار سیالہ چو آیا تسا سید ہو اے سید دی مسند تے میں نہیں بہ سکتا. علامہ بھی مسند چھوڑ کے بہ گئے, خواجہ ضیاء الدین سیالوی بھی مسند چھوڑ کے بہ گئے اور ایک کتاب تیرے مسلک دی معتبر کتاب یاد رکھ کتاب دا نام فوز المقال فی خلفاء پیر سیال او دی جلد 3 دے وچ واقعہ موجود ہے. اگر واقعہ موجود نہ ہوئے جو سزا چور دی او میری سزا ہے. اگر واقعہ موجود ہوئے بات خواجہ ضیاء الدین سیالوی تے قلم پھیر چا. خیر اگا امام العصر محدث کبیر رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے سچے عاشق دے اس مسند تے خواجہ صاحب نہیں بیٹھے ہٹ کے بہ گئے. امام العصر تے نال گفتگو ہوندی رہی گھنٹوں بہ کے پیاروں محبت دی گفتگو شنید ہوندی رہی. حضرت امام العصر رحمت اللہ علیہ دی ایک عرض تے حضرت خواجہ صاحب نے دارالعلوم دیوبند دے وچ تقریر کی تھی. دارالعلوم دیوبند دی کامیابی تے کامرانی واسطے دعاواں دے کے گئے نے اور اگے سن اتھوں آونے لے 200 روپیہ اس دور دے وچ چندہ دارالعلوم دیوبند نو دے کے گئے نے. میں کہ یار گل سن اج تو گستاخ سمجھ کے کسے نو روپیہ بھی دے کے راضی نہیں ہے. تیرے مسلک دے وچ کسے دے مذہب دا تعامل کرنا اے بھی جرم ہے. اگر گستاخ میں ہاں بچدا خواجہ ضیاء الدین سیالوی بھی نہیں ہے. توجہ کر جس ویلے اتو خواجہ صاحب روانہ ہوئے ایک کتاب تذکرہ مولانا محمد ذاکر دے وچ واقعہ موجود ہے. حضرت نے جاندے ہوئے آکھیا میں صحیح حنفیت دارالعلوم دیوبند دے وچ ویکھیے. میں کہ یار اگر سانو دارالعلوم دیوبند والیاں نو اہل سنت والجماعت نو اصلی تے صحیح حنفی خواجہ ضیاء الدین سیالوی آکھ جاوے تیرے جائے ٹوکے خبیث دی زبان کھلی بھی رہے ساڈے کول حنفیت دا لقب کھو نہیں سکتے. اس واسطے کہ جس نو تو بھی وقت دا امام تے غوث منتا ہے او دارالعلوم دیوبند دی حنفیت تے سقاحت پیش کیا ہے. آج اگر دارالعلوم دیوبند حنفی نہیں ہے بس خواجہ ضیاء الدین سیالوی تے قلم پھیر چا. اسے تذکرہ مولانا محمد ذاکر دے وچ ایک اور واقعہ موجود ہے. اے جناب خواجہ ضیاء الدین سیالوی دا خلیفہ مجاز مولانا محمد ذاکر صاحب رحمت اللہ علیہ اے اپنے مدرسے محمدی شریف دے وچ بیٹھے تبلیغی جماعت دا ہے قافلہ آ گیا بسترے چائے ہوئے اور آ کے مسجد دے وچ ڈیرا لاون لگے. ہلکی بارش ہو رہی ہے. توجہ کر میں کہ گل تیرے اس مسلک تے معتبر عالم دی نہ ہوے خواجہ ضیاء الدین سیالوی دا مرید نہ ہوے کتاب تیرے مسلک دی نہ ہوے جو صدا چور دی او اس فقیر دی صدا ہے. میں اس تھلیل دے وچ علل اعلان پیانا اگر کتاب دے وچ حوالہ موجود نہ ہوے جو صدا
साढ़े चो कोई बंदा तजवीज कर छोड़े ओ सदा इस फकीर दी गर्दन ते चालू चकरो। मैं क्या ख्वाजा ज़ियाउद्दीन सियालवी दा ए मुरीद आखन लगा लोगों किसे फरिश्ते वेखने ते तबलीगी जमात नु वेख लो। मैं क्या आज तू तबलीगी जमात पे बकवास करता है, तेरे बुजुर्गों ने इन्होंने फरिश्ते करार दिता है और या तो तू गलत है या तेरे बुजुर्ग गलत है। और अगे आ मैं क्या हिंदुस्तान का भी तेरा एक मुस्तरद आलम पेश कर चुका कि मौलवी दना है मुफ्ती मजहरुल्लाह शाह, किताब दना है सीरत अनवार मजरिया, किताब का कहना है तवज्जो तवज्जो तवज्जो, किताब का कहना है सीरत अनवार मजहरिया। इस किताब दे विच लिखे हुए है मुफ्ती किफायतुल्लाह रहमतुल्लाह अलैह नु मिलण वास्ते ए जनाब मुफ्ती मजहरुल्लाह ए दिल भी वग गया, कुंडा खटखटाया, अंदरों पूछा गया कौन, दसिया कि जी मजहरुल्लाह मिलण आया। हजरत मुफ्ती किफायतुल्लाह अपनी मंजी बुनदे खलोते, हजरत मुफ्ती किफायतुल्लाह ने पर्दा खड़ा छोड़िया, मंजी ते भी कपड़ा सट छोड़िया, हजरत नु अंदर लाया और एक कमरे च बहावन लगे। ओ पुछदे मुफ्ती मजहरुल्लाह साहब तेरे मसलक दा मोतबर आलिम है, तेरे मसलक दे अकाबरीन दे विच है, इस नु मौलवी सरदार अली फैसलाबादी ने अहले सुन्नत दा इमाम आख्या है, इस नु बड़ा बड़ा आलिम आख्या है। तवज्जो कर ओ आदा मुफ्ती किफायतुल्लाह रहमतुल्लाह अलैह नु हजरत के करने खलोती है। हजरत ने फरमाया छोड़ो आओ भाविये ते गल्ला करिए। ओ आखन लगा नहीं जनाब दसो के करने पे है। हजरत ने फरमाया ए मंजी बुनदा खलोता हो। आखन लगा हजरत हटो मैं तुहानू वोड़ के देना। मैं आख्या मंजियां साड़ियां तू वोड़दा खलोता है, मैं तेरी मंजी ठुके ना, तू मंजी साड़ी वोड़ के आए बात गुस्ताख भी सोनवान है या ता गल मंचा कि गुस्ताखा दी मंजियां बुनना अगर कारे सवाब है। सारे शहर वाले मंजियां त्रुटी होइयां टोके दे घर सट के आओ कि बेईमाना तेरा इमाम मंजी बुनदा चला गया है, तू भी मंजी बुनदा चला जा। मैं आख्या गल सुन वन ए फकीर मंजी तुहाडी ठोकड़ा जानता है, तू मंजियां लाया मैं तेनू ठोक के भी कहना मंजी ठोकड़ा जान दे हो। एक बंदा उठे हो सके मौलवी साहब यारी तो साबित है मंजी तू। मैं आख्या किवें? अदाए चार पावे। मैं आख्या बिल्कुल। चार लकड़ी? मैं आख्या बिल्कुल। कितनी हो गई? एक वाण हुण की हो गया, एक डावणी हुण कितनी हो गए, एक बक्का डंडी कितनी हो गए? मैं आख्या बाण तैयार है तेरी मंजी मैं चुके। खैर तवज्जो कर मैं क्या अकाबिर दा तारो पेश कर रहा खिदमत उलमाए देवबंद अगर मैं पेश करने लग जावा ए वक्त निहायत कलील है। मैं क्या तवज्जो कर ए मेरे अकाबिर दा तारुफ तेरे घर दे विचू पेश कर चुके। मैं क्या पीर मेहर अली शाह दी किताब मेरे कोलू मौजूद है। इस फतावा मेरिया दे सफा 9 थे फवाए तेरे मसलक दा मोतबर आलिम पीर मेहर अली शाह साहब लिखता है फरीकतैन बल्कि फिरकतैन फिरका खैराबादिया फिरका इस्माइलिया आदम देवबंदी बरेलवी दुआनु मैं माजूर ते मुसाब समझदा हां। और सफा 5 ते आदल कि ए आहलो सुन्नत वल जमात हैं सरकार दी इज्जत एहतराम करना ए जनाब जी जरूरी करार देंदे। मैं क्या तेरे घर दा ए बहुत बड़ा बुजुर्ग है, ए तेरे मसलक दा बहुत बड़ा पीरो मुर्शिद है जिन्हां दी तारीफ चकवाल दी सर जमीन ते कर गया है। ओ उलमाए देवबंद कसरल्लाहु सवादहुम वअतबाअहुम इला यौमिल क़यामा उन्हां दी तारीफ करदियां फिरका इस्माइलिया जिन्हां नु देवबंद वाले आथन उन्हां दी तारीफ करके माजूरो मुसाबत है अदा इन्हां नु अजर मिलसी ते सवाब मिलसी। सफा 5 ते उन्हां नु अहलो सुन्नत वल जमात समझते, उन्हां नु सरकार दी इज्जत एहतराम करने वाला समझते। मैं आख्या अगर तू सच्चा है पीर मेहर अली शाह कूड़ा है, अगर पीर मेहर अली शाह कूड़ा है बत जनाब जी तैनू सच्चा मान लेने है, अगर ओ सच्चा है बत तू कूड़ा है। हुण रब दा कुरान पढ़ ला फनजअल लानतल्लाह अलल काज़िमीन कुरान है कि झूठे ते खुदा दी लानत होंदी है। मैं क्या अगर पीर जमात अली पीर मेहर अली शाह सच्चा है, पीर जमात अली शाह सच्चा है, ख्वाजा ज़ियाउद्दीन सियालवी सच्चा है, तेरे मसलक दा मुफ्ती मजहरुल्लाह सियालवी मजहरुल्लाह शाह देलवी सच्चा है बत मनना पावे सी कि मौलवी टोके तो लेके अनीफ कुरैशी तक सईद असद तो लेके अशरफ सियालवी तक सब झूठे ते बेईमान हैं। अगर झूठे ते रब दे कुरान दी लानत वस्ती है। ऐसा आपको कई गल नहीं करेंगे पर भाई किताबा उन्होंने दी ठीक है या गलत है? थक चले गए मेरा तो अजा पटड़ी और सीधी हुई तुस आखना मौलवी साहब बस कर 12:30 शुरू की तो हुण 1:20 होंदा पिया
چلو یہ 10 منٹ تباہ 10 منٹ تباہ سو توجہ کر میں آخیا مولوی احمد رضا خان نو تیرے مسلک دا عالم سرکار تو ود منیندا رحمت کونین تو گھٹ نہیں منیندا سرکار دی ذات تو ود منیندا آدھا مولوی تیرے کو دلیل کی ہے میں آخیا کتاب میرے کول موجود ہے کتاب دا نام ہے سیرت امام احمد رضا اس کتاب دے صفحہ 45 نو کھول کے ویکھ لے آدھا مولوی احمد رضا جس ویلے سمدہ آئی 70,000 فرشتے او دے ارد گرد کھڑے ہو کر او دے اتے درود و سلام پر دہان توجہ کر کتاب دے وچ حوالہ ویکھ لے آدھا اس تے درود و سلام پر دہان میں کہ آل عقدہ عقیدہ ہے رحمت کونین صلی اللہ علیہ وسلم تے 70,000 فرشتے آج بھی حاضر ہو کے صلاۃ و سلام پر دینے تو آنا مولوی احمد رضا خان تے پر دینے ایک گل آ گئی کہ اے بیڑی بڈھا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نو فاضل بریلوی تو گھٹ مندہ فتنے مندہ اسے کتاب دا صفحہ 45 کھول کے ویکھ لا آدھا مولوی احمد رضا خان جس ویلے سمدہ ہے لفظ محمد دی شکل بڑھویں دی ہے توجہ کرے آدھا لفظ محمد دی شکل بڑھویں دی ہے میں آکھیا کیویں بن دی ہے آدھا سر میم بڑھویں دی ہے کونیا ہا بڑھویں دی ہے کان میم بڑھویں دی ہے اور اس مولوی احمد رضا دے پیر لفظ محمد دی دال بڑھویں دی ہے یار میں آکھیا جی میں سرکار دا نام نامی اسم گرامی با کمال تے لا زوال ہے بے عیب ہے لا ریب ہے اسی طرح سرکار دا اسم مبارک بھی لا ریب تے بے عیب ہے جیڑا سرکار دی ذات دی بے ادبی کرے او بھی بے ایمان ہے جیڑا سرکار دے نام مبارک دی بے ادبی کرے او بھی بے ایمان ہے میں آکھیا کتاب دا نام ہے توجہ کر احکام شریعت جیڑی مکتبہ نظامیہ تو چھپیے جیڑی ضیاء القرآن تو چھپیے ادھے صفحہ 27 نو کھول کے ویکھ لے آدھا مولوی احمد رضا خان تو نقطہ برابر خطا نہیں ہوتی اور جال اقلامی کتاب دے صفحہ 427 تے لکھ دے آدھا مولوی احمد رضا خان دا مقام تا او ہے اور نبوت دا مقام سننا